یا رب اکبر، تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ بھائی سنی، کر کرم کمال دا دتا ای۔ او گھٹ دتی ای ہستی، کوئی گل نہیں، دل شاہ دے نال دا دتا ای۔ تے بھائی ساقی، کدی عاقب شکوہ نہیں کیتا، بھائی بابر سگلا صاحب، کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ سنی بھرا، تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ اتھاں ہی کھلو۔ اتھاں ہی کھلا، میں گری جاندا پیا۔ تیرا حلال دا میں ویکھی کھلاں۔ سائیں، ایندی خوش قسمتی ہے، لیکن میرا تجربہ ہور ہے۔ عاقب، کسے دور اچ رند پچھتاندے ہن انمول پیمانہ دے کے۔ تاڑی مار کے گل کر یار، وے اینوں جیویں وی ڈیا۔ اے ہکے واری دیو، مڑ مڑ کیوں دے؟ اچھا، چلو۔ اچھا۔ اے او رکھ۔ اے لے۔ اے وی لے لے۔ پھدو بھائی۔ اچھا، ایڈا بے ایمان ہے پھدو بھائی۔ سائیں، اچھا، چلو ٹھیک ہے، پیسیاں دے اتے شعر نہ ونجاؤ۔ سائیں، کسے دور اچ رند پچھتاندے، اے آہندا مینوں سجن حلال دا دتا ہے۔ اے ایندی قسمت ہے، لیکن میرا تجربہ مختلف ہے۔ سائیں، کسے دور اچ رند پچھتاندے ہن، ارسلان بھائی، انمول پیمانہ دے کے، ہن ساقی نہیں ارمان کریندے بے دام میخانہ دے کے۔ لج قاسم بیلی رکھدے ہن، کدی جند نذرانہ دے کے۔ اوئے اج سجن مریندن سجناں نوں اتھرواں بیانہ دے کے۔ تھوڑا جیہا پاسا وٹیں۔ بھائی جان جیہڑی گل کیتی ہے، قاسم کہلواں نے گل کیتی ہے صحیح، تے اسے گل نوں اگاں ٹریندے ہویاں بھائی ارسلان، بھائی سنی خان فتیانہ صاحب، جملہ احباب کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ بسم اللہ۔ سدا سلامت رہو جی۔ اتھے منصف مزاج لوگ بیٹھے ہن، بھائی سنی خان، بھائی الیاس کھوڑ صاحب، بھائی طارق کھوڑ صاحب، بھائی عمران کھوڑ صاحب، بھائی بابر، بھائی ساقی۔ کوئی کہیں تے کی اعتبار کرے اج کل، سنی بھائی، دوئی لائن تے توجہ کرنی ہے۔ اج کل اعتبار مرا دیندن او بندے رعیت دے آ کے، لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ جیہڑے کھلوتے بھرا ہو، اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ ساقی بیٹھا ہے۔ جی، میرا بھتریجا ساقی ترانہ، اے میرے دوہڑے دا جواب نہیں ہے، حالانکہ میرے دوہڑے دی تائید کیتی سو، جو میں آکھیا نا، من گیا۔ حق دی گل مننی ہے، لیکن میں تینوں دساں، بندے مریندے کیوں؟ ایہہ تاں دن بھر توں مریندا رہیا ہے۔ نہیں، نہیں، او جگت یا لطیفہ اپنی جگہ تے۔ توں آکھیا بھئی سردار مرا دیندے، میں آکھیا بھئی بندے بندیاں نوں کیوں مریندے؟ او تہانوں میں شعر ہی دسوں آ کے بھائی، کہ بس لالچ، ہوس تے غرضاں تے جداں سوئی سرکار دی ٹک گئی۔ بس لالچ، ہوس تے غرضاں تے جداں سوئی سرکار دی ٹک گئی، تداں سنگت دا ختم سواد ہویا، پائے ہولے ہولے پھک گئی۔ تے ہووے اݨکھ وکاؤ نہ سجݨاں دی، ایہا کھا قاسم نوں سک گئی۔ اوئے مُل وکدی شے دا کی ہوندا ہے، جتھے بھا لگیا اتھے وک گئی۔ بھائی قاسم کہلوانہ، ایہو تاں ارمان ہے۔ اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ جی بسم اللہ، سدا آباد رہو جی، بسم اللہ۔ بھائی محسن گجر صاحب، سائیں راوی دی غیور عوام، بھائی بابر سگلا، بھائی ساقی، اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ او سجناں دے بھار ڈلاندے توں سر چھکن دا ول نہیں آیا تے پکھی واس مزاج آں، ساقی بھرا، پکھی واس مزاج آں۔ ہک جا تے سانوں ٹکن دا ول نہیں آیا۔ او بھل کائی ناہی اپنی قیمت دی، بس وکن دا ول نہیں آیا۔